حضرت یعقوب ملک کنان وچ رہنے سن جتھے انہاں نے پیو مسافر نی طرح رہا حضرت یعقوب نی نسلاں نا اے حال ہے حضرت یوسف 17 سالاں دی عمر وچ اپنے پراواں نال جڑے حضرت یعقوب نیاں بیویاں بلہا تے زلفا نے پتر سن پیڈاں بکریاں چرانے ہونے سن حضرت یوسف انہاں نے پیڑے کماں دی شکایت اپنے پیو کی لانے ہونے سن حضرت یعقوب اپنے سارے پتراں کولوں حضرت یوسف کی بہت زیادہ پیار کرنے سن کیونکہ وہ انہوں نے بڑھاپے وچ پیدا ہوئے سن اس واسطے حضرت یعقوب انہوں کی ایک رنگدار چولا بنائی کے دیتا پھر حضرت یوسف نے پراواں تکیا کہ ساڑا پیو یوسف کی زیادہ پیار کرنا اس واسطے وہ حضرت یوسف نال نفرت کرن لگی پے تو چنگی طرح انہوں نال گل بھی نہیں کرنے سن پھر اس طرح ہویا کہ حضرت یوسف ایک خواب تکیا انہاں اپنے پراواں کی آخیا ماڑا خواب تے سنو اساں باڑی وچ کنک نیاں گڈیاں بننے سن تے ماڑی گڈی اٹھی تے سدھی کھلی رہی تے تساں نیاں گڈیاں ماڑی گڈی کی چوواں پاسیوں گھیری تے اس نے اگے چکی گئیاں اے سنی کے انہاں نے پراواں آخیا بس واقعی تو اساں پر بادشاہی کرسیں تے حکم چلاسیں حضرت یوسف نے خواب تے گلاں دی وجہ نال انہوں نے پرا انہوں نال ہور بھی نفرت کرن لگی پئے پھر حضرت یوسف دوا خواب تکیا تا اپنے پراواں کی دسیا سنو میں ایک ہور خواب تکیا ہے جس وچ سورج چند تیاراں تارے ماڑے اگے سجدہ کرنے ہیں حضرت یوسف نے والد انہاں کی چاڑنے آخیا تو ایک اے خواب تکیا واقعی میں تواڑی ماں تے تواڑے پرا تواڑے اگے زمین پر سجدہ کرساں اے سنی کے انہاں نے پرا انہاں نال حسد کرن لگے پر انہاں نے والد انہاں گلاں پر غور کرنے رہے